نہ سترائیں وہ پڑھدے ان جتے باندھی ہے دھوپ تے دو قبراں بڑا باندھی ہے ایک تے لکھ دیئے سکینہ ایک تے لکھ دیئے اصغر وات ڈوہاں قبراں تے ہاتھ مار کیا دی کیو جے ماہاں پتر میرا کربلا مارا گیا دھی شام دے زندان چرول کے مر گئی تے میں جیندی وطن تے والائی علی دی اندھیاں توڑے تے راضی ہومن ہر ویلے جناب سجاد ہر ویلے میں آدھا اس پتر دی کیویں نبدی ہو سی پتر تے مادہ دکھ ایک لمحہ برداشت نہیں کر سکتا ایک لمحہ پتر مادہ دکھ برداشت نہیں کردہ سجاد دی کیویں نبدی ہو سی جڑا ہر ویلے ماں نو دھپتے ویدہ ہو سی ہر ویلے کوشش جناب سجاد ایک کوشش کر دے ان جو کس طرح کوئی بہانہ بنے تے میری ماں چھانت ٹر جائے جدوں پھر جناب مختار تختے آئے تے علماء لکھ دے 9 خط لکھے جناب سجاد جناب مختار نو کسے خط اکبر دے قاتل دا نہیں پوچھیا جڑا حاضر ایک گل تا اس بندے نالے کسے خط عباس دے قاتل دا نہیں پوچھیا خط 9 لکھے گئے سوال ہکو چاچا کداں سنسان جو ہرمل گرفتار ہوگی چاچا میری ماں چھانت نہیں باندھی ٹھڈا پانی نہیں پیندی کدو سنسان جو ہرمل گرفتار ہوگی ہے جناب مختار تختے فوج چیلان کرایا جے تائیں ہرمل گرفتار نہ ہوئے میں تخت نہ باسا پھر ہرمل تاریخ لکھ دیں جدو ہرمل گرفتار ہو کے آیا تو جناب مختار دی نگاہ پئی تے تخت چھٹ گیا جناب مختار تو پوڑیاں تو لاندے آئے ادھے مون تے پٹھے حدت تماچا مارین دربار حل گیا آزادار دا جگر کی میں نہ حلے اس دے مون تے تماچا مار کے پیادے ظالمہ جندہ 32 سالان دا مارے آنے چھان تے بہ گئی جندہ 18 سالان دا مارے آنے چھان تے بہ گئی ہے جس دا سیرے آلہ مارے آنے وہ بھی چھان تے بہ گئی ہے دستا سئی کیڑے رنگ چ مارے رباب دے بچڑے نو چھانا چھان تے بہندیے نہ ٹھڈا پانی پیندیے ابتدائے مجلس ہے تو یقیناً حقیقت دا گریہ کرنا لے بیٹھے ہو شالا کسے دے محتاج نہ ہو ہائی اس جملے تے ہر ازادار دی چانداں بھاویں قاتل آئی 4 قدم پچھاں تے ہٹے ہے تے مختار دے پاس ویک کے پیادہ ہے مختار علی اصغر دی ماں جا جین دیئے بلا ہونے جس نو سمجھ آئیے ہائے اس دی نکلی ہے شالا کسے دے محتاج نہ ہو علی اصغر دی ماں آجا جین دیئے مختار جھنک دے کیا دن ظالم کیویں آگ سکدیں جو علی اصغر دی ماں جین دیئے ایک کے پیادہ مختار تو میرے ظلم دا کے اندازہ کر سکتے ہیں جڑا کربلا آؤ بسم اللہ جی آؤ اجازت ہے بابا تو میرے ظلم دا کے اندازہ کر سکتے ہیں کربلا جدو میں اصغر نو تیر ماریا من پکائی اصغر دے تیر دے بعد علی اصغر دے 2 رشتے نہیں بچ دے مختار دن دست سئی او 2 رشتے ہن کیڑے کیڑے اے ظالمہ دے پہلا پاکئی جو ماں نہیں بچ دی مختار وے کے پیادن ماں تا او شیر دل خاتون جس آپ تیار کر کے میدان ٹوریا اے ظالم وے کے پیادے میرے ظلم دا کے اندازہ کر سکتے گل حاضر بندے نالے تو میرے ظلم دا کے اندازہ کر سکتے ماں ویدی پئی آئی تے میں او تیر چایا جڑا جنگا حیوانہ نو مریں دے آسے ماں دے دی پئی آئی تے میں تیر ماریا تے مختار آدن دوجہ رشتہ آدھے دوجہ پکائی جو حسین نہیں بچدا ظالم کیویں آگ سکدہ ہیں حسین تو او صابر جس اکبر دی لاش چائی اکبر دی برچی کڑھی اے ظالم آدھے مختار تو میرے ظلم دا کے اندازہ کر سکدہ ہیں بے شک برچی کڑھی لگ دی نہیں ویکھی مختار میں اصغر نو تیر یو سلے ماریا جنا شبیر پتر دا منہ پیا چمدا میں راضی ہاں میری نجات واسطے آنسو کافی ہو گئے وین پیا کردہ شالا کس دے محتاج نہ ہو اس دا سر تن تو جدا کیتا جناب مختار
ابراہیم بن مالک یشتر فوج دا جرنیلے ادھے مختار سر مندے میں مدینے لے جاندہ مختار ویک کے پیادہ کوئی عام سر نہیں او سارے جس دی وجہ توں اصغر دی ماں چھانت نہیں باندھی اس سر میں آپ لے کے مدینے ویسا تاریخ لکھ منو ہن تاریخ دا جملہ توڑی جھولیاں دی نظر پیا کردہ تاریخ لکھ دن ادوں مختار کوفے چو سر لے کے ٹرے آئے ادوں مدینے چ گرمی دا زور ودھے آئے گرمی دا زور اتنا ودھیا جو پکھی تڑپ تڑپ زمین تے ڈھامڑ لگ پے جناب سجاد پکھی تڑپ دے ویکھے ماں نو دھوپ تے ویکھیا اس تو وڈا سیال کوٹا لیا جناب سجاد دی غربت دا لفظ میری ذاکری اچ کوئی نہیں اگر تو حاضر بیٹھا ہے پکھی تڑپ دے ویکھے تے ماں نو دھوپ تے ویکھیا سجاد حویلی دے ہاتھ چاہے دعا دے ہاتھ چاہ کے پیادن میرا اللہ میری ماں جا چوکھا جیونا ہے بھلا انہیں انشاءاللہ کس ادا محتاج نہ ہوئے علی دی اندھیاں تیرے تر جس نو سمجھ آئیے ہائے اس دی نکل گئی ہے علماء لکھ دن دعا دے ہاتھ جان تلے نہ نائے بس ہکو بین پہ کردہ دعا دے ہاتھ جان تلے نہ نائے دروازے تے دستو کوئی ہے جناب سجاد دروازہ کھولیا نگاہ پئی مختار کھلوتے تے ہاتھ کوئی شے چاہی ودے مختار دی نگاہ پئی ضعیف ویکھیا ایک ہاتھ حرمل دا سر دوجا ہاتھ متھے ترک کے پیادہ السلام علیکہ یا یو ضعیف اے بٹھڑا میرا سلام ہوئی تو حاضر نائیں تیرا جگر نہیں ہلیا سجاد جملہ سنیا تے مٹی تے بہ گئے تے ہولے ہولے وین کر کے پیادہ چاچا میرے سلام ہوئی چاچا میرے سلام ہوئی چاچا آکھے تا سجاد آکھے تو کون میں نے چاچا کھڑا لا رات ود گئی توین کر کے فرمایا ہے چاچا نو سنجاتا اکبر دی موت دا مکیا سجاد میں تھوڑا باز بری کر دیو جی ہو سکتا ہے اکبر دی موت دا مکیا سجاد میں پتہ لگا جو مولا سجادن سار مولا دی قدمت رکھے مولا مبارکوں نے حرمل مارا گئی ہے جناب سجاد مختار دے موڈے تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا کہ بھی تو بڑے احسان کیتے ایک اور کیتے ہی چاچا آج میرا دل لا دے تو کچھ مانگتے میں دے ماں آدھے مولا کسے شاید دی لوڑ نہیں مولا شائیاں تخت و تاج مولا فوجہ ہر شاید تواڑی دیتی ہوئی ہے امام فرمایا نہیں میرا دل لا دے تو کچھ مانگتے میں دے ماں جدو بار بار مختار رکھے مولا کسی شاید دی لوڑ ہی نہیں جناب سجا ہاتھ مختار دے موڑھے تے رکھیا تے رات ود گئی توین کر کے فرمایا ہے چاچا تو ہی میں نے غریب سمجھے ہے چاچا میں ذات دا غریب نہیں حالات دا غریباں میرے سارتے امامت علی پاک گو سے لے آئی جڑا پھوپیاں دے خیمانو اگ لگ گئی چاچا منگ میرا دل لا دے جدو بار بار اسرار ودھے مختار امام الہا کے او وینے جس تے سجاد جیسا غیور امام مٹی تے جھن پہ ازادار دی کی میں نہائے نکل سی امام الہا کے مولا دے قدمہ تے رکھ کے پیادہ مولا دے سکدیو نہ تے مانو آکھو چھان تے ٹر جاوے کسے اور خیال ہے چاہی جیندی ہائے نے نکلی مانو آکھو چھان تے ٹر جاوے جناب سجاد جملہ سنیا تے چہرے تے موت دی زردی اکھاں انچ رکھتے جسم چ لرزائے چاچا اوکھا سوال کیتے ہی چاچا میری مائے منت دی جائے حکم دی جا نہیں مختار قدمہ تے ہاتھ رکھ کے پیادہ مولا دو ہی سوالن یا مانو آکھو چھان تے ٹر جاوے یا میری موت واسطے دعا مانگ دے اے جملہ سجا سنیا ایک قدم مالے پاسے چیندن نو وار مختار علی پاسے بیدن اتھے آئے جتھے ماں دھوپتے بیٹھی ہے ان سجا ہاتھ ماں دے قدمات رکھیا سیدہ دے ماں چاچا مختار آئے تیری ہائے نے نکلی امائی جگر حل گیا وین کر گیا دیا جے سجا دے چاہت ٹر جا دھوپ ڈاڈی آئی اگے تیرا بازار کھا گئے بی بی آدھی وے دی رہیا رش ڈھیرا تیرے نال بھیڑی قید آیا ٹرن درا نہیں لبدا بدماش لاچ لاچ کیا دے آئے پتھر مارو باغی آگئے
علی دیاں دھیاں تیرے تراضیوں وین شلا کسے دا محتاج نہ ہوئیں گن میں دوین پیا کردہ ممبر قبلہ دے حوالے پیا کردہ سجاد سامنے آ بیٹھا اماں چاچا اکلا تا نہیں آیا جڑا چاچا میر حسین حاضر بیٹھا ہے چاچا اکلا تا نہیں آیا اماں چاچا حرمل دا سر لے آئے حرمل دا نام ہے میری سین دی چادر ڈھل گئی ہے وال کھول گئے وین کر کے آدھیے وے سجاد لاکھ حرمل مارے جاوین میرا کوئی اصغر واللہ ہے میرا کوئی حسین واللہ ہے میری کوئی شام چوندھی واللہ علی دیاں دھیاں تیرے تراضیوں میں راضی کھلوتا شلفات شام بی راضی ٹر جاؤ اماں چاچا کچھ منگ دائے بی بی آدھیے وے سجاد کیا دے چاچا وین کر گیا دے اماں چاچا دے مانو آگ چھانت ٹر جاوے تیری آئین نکلیں چاند نام آئے وین ود وین کر کے فرمایا وے سجاد ہر کوئی ملا دے چاند ٹر جا تل کوئی نہیں آدھا رات نہ رونا کر رات نام آئے سجاد مٹی تجھڑ پہ وین کر کے آدھے کے دسا ڈٹھی ماں ٹر دی بدماشاں ویچا تے گئیاں کھیاں رنگ بدلائے بازار دا داخلہ علی دیاں دھیاں تیرے تراضیوں میں آخری وین ایک منٹ دی بقایا مجلس ممبر دی قسم اے گل سجاؤ سنی وین کر کے آدھے اماں میں چاچے نو خالی نہ ولا سکتا بی بی آدھی سجاد میں مجبوراں وین کر کے آدھے اماں میرے تو ود کیڑی مجبوری وین کر کے فرمایا سجاد جی میں تین ماں بازار ٹردی نظر آن دی جڑا چاندہ ارادہ کرے نیا تیرے بابے دلاش وین دھوپتے نظر آن دی ایک گل سن کے سجاد ٹر پہ اتھے آئے جتھے آلیا مٹی تے بیٹھی آئے زندگی پہلی بار سجاد ماں دے سامنے امامہ لہائے وین کر کے آدھے اماں میں غریبا بی بی آدھیے وے سجاد کی ہوئے وین کر کے آدھے دروازے تے چاچا مختار کھلوت چاچے نو خالی نہ بلا سکدا اٹھی میرے نال سفارش کر میری ماں نو آگ چاہتے ٹر جاوے ممبر دی قسم ہے آلیا کافلے دی شکل ٹری ہے جڑا بندہ حرمت صدات جاند جی میں سین رباب دی نگاہ پئی ہے مٹی تو اٹھ دی لگی آئی وین کر کے آدھیے بسم اللہ ساڑھے ویڑے دی زہرہ بسم اللہ علی اکبر دی ماں گئی ہے میری سائن سامنے آئی رباب میں سنیان میں کون وین کر کے فرمایا بی بی تو کائنات دے مالک دی دیو بی بی آدھی رباب میرے ترے سوال انہوں دا جواب دے جڑے دیان دے پہ کے بیٹھے ہو وین کر کے آدھیے سین حکم کرو پہلا وین کر کے آدھیے رباب دیاں دے پہ کے کونوں دے وین کر کے فرمایا سین ماں تے پیوں بی بی آدھیے رباب جندہ ماں پیوں ٹر گیا آواز آئیے وقت بھیراؤں دن علی دی دی تڑپ گئی وین کر کے آدھیے رباب نہ روا جندی قطار بھیراؤں دی مری گئی آواز آئیے وقت بھر جائیوں دیان آلیا مٹی تے بیٹھی ہے وین کر کے آدھیے خالی نہ ولاوے میں خالی ولی ماں دی دیا بی بی کے آکھنا چاندے وین کر کے آدھیے ایک میرا سجاد رات پیا روندہ ہے اٹھی دھوپ چھوڑتے چاہتے ٹر جا آلیا ہاتھ رگیا ہے احترام زینب جڑ دی لگی آئیے آجا پہلا قدم نہیں چایا مو آسمان دو پھر گیا ہے وین کر کے آدھیے میرا اللہ اگر ہاتھ چھڑاوا حیا نہیں راندہ اگر چاہتے ٹر جاوا وعدہ وفا نہیں راندہ
علی اصغر دی غربت دا واسطہ ہی میرے سامکا قرآن لیا میں ہاتھ رکھ دینا جانڈو جا قدم لائی جایا فضا دے موڑے تو رباب دا سار لاویں لگیا ہے فضا رباب نو مٹی تے سمائے ویڑ کر کیا دیئے سجاد مار گئی ہے انجا ہے جویں جھک دو پانی آندہ ہے جٹھائے تھے ماں تڑپ دی پھئی آئے لاب پہل دے آئے سجاد کان لائے ویڑ کر کے فرمایا میری دھوپ تے قبر بناویں بچڑا تے ہوئے کربل والے راہ وہ کھیج گئی انہوں نے ہو گئی انہوں نے